قائم زمانہ سرکار قائم زمانہ سرکار او مدت دے مارے او جندرے لاوے قائم زمانہ سرکار او بچے جو کی شالا او بی بی للاری اکھی نال ویکھے اکبر دی شادی اکھی نال ویکھے اکبر دی شادی بینی تو اکبر پلوا بداوے قائم زمانہ سرکار اوئی کی آئی لارے دو دیاں نالے منظور رلیاں پورے 4 سالے منظور رلیاں پورے 4 سال حقلا پیڈے وے جوڑی دی مائے قائم زمانہ سرکار اکھا صاف کر کے باواز بلند صلوات دل سے بے دل کی معرفت ہونا چاہیے پہلے بندے تو لے کے آخری بندے تک نہایت توجہ دل سے بے دل کی معرفت ہونا چاہیے دل ہی سارے بندگی میں بند ہونا چاہیے دل سے بے دل کی معرفت ہونا چاہیے دل ہی سارے بندگی میں بند ہونا چاہیے کیوں علی کو ماننا مشکل نہیں شرط ہے آدمی اندر سے غیرت مند ہونا چاہیے نعرہ حیدری بر محمد والے محمد صلوات زری دے نال سامنے ایک ماڈل پہ ہے ٹیبل دے اتے جڑی تانوں سامنے جگہ نظر آ رہی ہے جتھے لیڈیز بیٹھیاں نے یہ تقریباً سیڑھیاں تکن آئندہ سال انشاءاللہ دعا فرماؤ کہ یہ پورا حال جڑا ہے وہ چھتیا جائے گا اور وہ نمونہ یہ ہوئے گا زری امام حسین علیہ السلام دی شبیہ ہوئے گی اور وہ اندر کوئی پلر نہیں ہوئے گا اور یہ ساڈا منصوبہ تقریباً 2-2.5 کروڑ روپیے دا ہے اسی کسی کو چندے دی اپیل نہیں کر رہے رسول نگر نو میں فخریہ گل کہہ رہا ماشاءاللہ مولا دی مہربانی نال یہ شرف حاصل ہے کہ ساڈا اج تک کوئی بندہ رسید لے کے مسجد واسطے امام بارگاہ واسطے چندہ کسی جگہ تو اسا نہیں وصول کیتا یہ سارے مومنین جڑے نے اگر میں اعلان اس واسطے کیتا ہے اگر کوئی پسند کرے
ہو سکتا نا جی یہ کار خیر ہے، کسی دا ذاتی تے ہے نہیں. اگر کوئی پسند کرتا ہے کہ اس کار خیر حصہ پانا چاہے، بھائی میرے لو 10 گتھیاں سیمنٹ پا لو جی، کوئی سریا لے لو جی، اٹاں منگوا لو جی، بہرحال وہ خوشی نال اپنا کوئی دینا چاہے تو 100 بسم اللہ. لیکن اسی کسے اگے یہ نہیں ہاتھ نہیں پھیلا رہے، اسی مولا اگے ہی ہاتھ پھیلائے ہے کہ انشاءاللہ سانو وہی توفیق دین تے اسی بناؤں گے انشاءاللہ. اور انشاءاللہ چونکہ اب تسی دیکھ رہے ہو کہ اس سال بھی شاہ صاحب نے کافی محنت کیتی ہے. صرف انہوں دی پچھلے سال تو یہ خواہش سی کہ مومنین آؤن ایتھے آرام سکون نال بہن، کم از کم 15 سال اگلے جڑے آن والے نے 15-16 سال یہ گرمی چاہ رہے ہیں. کم از کم 3 سال جڑے نے سون دے، 3 سال ہیاڑ دے، 3 سال ہی جیٹھ دے اور 3 سال ہی وساخ دے. کم از کم 12-14 سال جڑا ہے یہ گرمی چون محرم آنا ہے. تے اے وقت دی ضرورت ہے تے سانو یہ ضرورت بھی سی. ساڈے ایتھے پڑوسی نے مغل فیملی، انہوں نے یہ پلاٹ 26 لاکھ تو لے کے دیتا ہے. انہوں نے کلیاں پیسے دیتے نے 26 لاکھ روپیہ. ہوں اسی ساری کوشش ہے انشاءاللہ کہ آؤں دے سال تک مولا خیر خیریت رکھے تے ساری زندگی رہے جی سارے دی. تے انشاءاللہ آؤں دے سال اے جڑا ہے ایتھے بلڈنگ انشاءاللہ کھڑی ہوئے گی. جی آؤ زری دے وچ ہو جی، سارے نو پتہ ہے زری دے وچ شیشے دے وچ سوراخ بھی ہویا. اگر کوئی نظرانہ پانا چاہے تو 100 بسم اللہ، کسی نے منع منائی کوئی نہیں. بہرحال کئی بندے پوچھا جی بھی یہ کی ہے، میں اس واسطے میری ضرورت محسوس ہوئی کہ میں دسیا جی یہ ماڈل ہے اور اسی یہ بارگاہ بنانا ہے انشاءاللہ، اور اگلے سال یہ کام جڑا شروع ہوگا گا. ماسٹر صاحب نے سب تو پہلو جڑا ہے 10 لاکھ روپے کا بلڈر کو اعلان کیتا ہے. ماسٹر صاحب اپنی جیب وچ دے ماشاءاللہ بس جی کوئی نہیں ضرور نہیں، وہ کوئی ضرورت نہیں ہے شاہ جی. بہرحال یہ جی یہ کسی دے احسان نہیں، یہ اسی عاقبت واسطے اپنی عاقبت واسطے کر رہے ہیں. تے اگے بھی جو کچھ ہے اے سامنے مدرسہ بنوایا وہ بھی تہاڈی دعا نال اسی بنوایا، اتنے بچیاں دا مدرسہ اے سامنے پلر بنے نے، چھت پہ ہے، سارا میں کیتا ہے. مطلب میرے باپ نے کیتا تو میں ہی کیتا ہے. تے آئندہ بھی اسی انشاءاللہ جنہیں جو گئے اسی ہے وہاں انشاءاللہ کوشش کریں گے. تے مینو اس دی کوئی شاہ صاحب دی چلو مہربانی کہ انہوں نے کیتا ہے. بہرحال مینو تو کوئی ضرورت نہیں ہے، انعام تے سائیاں پاکاں نے دینا، کوئی مطلب کہ بخاڑے والی گل نہیں ہے جی. تو اس واسطے چلو اگر کوئی صاحب وہ حصہ پانا چاہے تو 100 بسم اللہ، کوئی وہ مطلب رکاوٹ نہیں ہے. لیکن یہ کہ کسی اگے یہ نہیں آخ رہا کہ ضرور سن چندہ دیو. پر محمد وآل محمد صلوات. حاصل جسے آقا کی حضوری ہو جائے، حاصل جسے آقا کی حضوری ہو جائے، اسیاں کی تیرگی سے دوری ہو جائے. اے صلی علی مجلس پر نور حسین، ناری بھی یہاں آئے تو نوری ہو جائے. اور جناب دے سامنے ذاکر اہل بیت جناب مرتضی کمبر صاحب آپ شیخو پورا ذکر محمد و آل محمد بیان فرما رہے ہیں. اور میں ایک گزارش کر لگا اگر تہاڈی ساریاں دی مرضی ہوئے، کل انہاں جڑا قصیدہ پڑھیا جناب ابو طالب دا ہے جی گفتگو کے لیے، نخل میں نمو کے لیے، اگر وہ پسند فرمان تو وہ بھی قصیدہ سانو سنا دیں. حاضر حاضر یا علی مدد. دعا برائے ظہور حجت دوران. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام
सलवातुक अलैहि व अला आबाइहि फी हाज़िहि साअति व फी कुल्लि साअत मिन साअति लैल व नहार वलियम व हाफ़िज़म व काइदन व नासिरन व दलीलन व आइनन अता तुस्किनहु अर्ज़क़तुन व तुमत्तिअहु फ़ीहा तवीला या रब्बा मुहम्मदिन व आले मुहम्मद सल्लि अला मुहम्मदिन व आले मुहम्मद वाजिल फ़रज काइम आले मुहम्मद अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आले मुहम्मद। मेरे बुजुर्गों, मेरे भाइयों, असां अपने अपने हथ बुलंद करके अपने इमाम दे ज़हूर दी दुआ मंगी। हुण जितने आदरीन मजलिस एक मरतबा ज़ुबानी इल्तजा करांगे, जितनी जितनी वक्त दे इमाम दी इंतज़ार है, रसूल नगर वाले एक मरतबा कोशिश करके उतनी बुलंद सलवात। भाई साउंड वाले ये चूँकि चिलर चल रहे ने, पंखे चल रहे ने, ये एक एक्स्ट्रा किस्म की ना आवाज़ वो इन्हों की मजलिस मौजूद है, क्योंकि एक नविया नविया चीज़ां दौर के मुताबिक तो गोया तुहानू थोड़ा जा तगड़ा होकर बहना पएगा। ये साढ़े ते है भी ना होन, असी इन्हां ते है भी रहना, ठीक है। अच्छा, गुजारिश इस तरह के शाह साहिब ने भी मैनू आंदे हुक्म कर दिता और मास्टर साहब ने ये अनाउंसमेंट मेरी कर दी कल के कसीदे की। तो फिर अज जो मौजू मैं लैके आया था उसको असी पेंडिंग करांगे, कल नहीं तो परसों सही, परसों नहीं तो चौथ सही। मैं तामिल कर देना एक कसीदा, मैं अपनी मर्जी नाल जनाब की मुहब्बत नज़र कर देना। वो कसीदा मैं पढ़ के दिल में बैठा है। तो शाह जी जरा अज वाला मौजू सी उसी अगले दिन च लै चलने। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, सलवात। अम्मा बाउदु फ़क़द क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, ज़य्यनु मजालिसकुम बिज़िक्रे अली इब्ने अबी तालिब, बुलंद सलवात। आ गई दामने वक्त जितनी गुंजाइश है, मैं नौकरी हाथ बन के सादा तो मोमनीन की खिदमत भी अर्ज करना चाहना। रिजवी साहब इस रजब एक कलाम में लिखा और मुल्तान की सरजमीन तो मैं कलाम शुरू किया। रजब शाबान साड़ी गड्डी जी वो मेरा ख्याल कोई अगर सिंध ना भी जावा, सरहद दियां मजलसा ना भी लावा, तो पंजाब का तकरीबन ऐसा कोई जिला नहीं होता बई सानू नौकरी उस पेश ना करनी पवे। तो मुल्तान की सरजमीन तो एक कलाम शुरू होया। फिर हाशमी साहब मैं जिस जिले भी गया, मैं गड्डियों बाद लथा तो फरमाइश मैनू कलाम दी पहले हो गई। दिल है बई जनाब की मुहब्बत की नज़र कर जावा। कसीदा एक शब है, एक रात है, उस शब का उस रात का सानू सारा साल इंतजार रहता है। वो शब केड़ी है? काबे च मेरे इमाम दे नज़ूल दी शब। तो रिज़वी साहब मैं गुजारिश करांगा कि उस शब नूं इवें एक मिनट वास्ते भाईजान इत्थे जगह देनी है, उस मिनट च मैं फर्द सानी पढ़ लवांगा, फिर अगे टुर पावांगे। हाँ दिल में बैठा है डर न जाए कहीं। और जी शब है ना जिसका मैं जिक्र किया है, इत्थे जगह दियो। हाँ दिल में बैठा सदके है डर न जाए कहीं। तेरा भराई से मुस्कुराहट ना लेकर फिर सुन लाए। हाँ दिल में बैठा है डर न जाए कहीं,
बिरा जी केड़ा डर? ये हसी शब गुजर न जाए कहीं, दिल में बैठा। भाई क्या बात है, भाई क्या बात है डर न जाए कहीं। सदके हुआ एक हाथ बुलंद करके नारा में मिल के पी ललदी शान दा बावा दे बुलंद। बहुत मेहरबानी है मेरे बुजुर्ग भाइयों। मैं अर्ज कहती है दिल में बैठा है डर ना जाए कहीं, ये हसीन शब गुजार ना जाए कहीं। छोटी बैरिच बड़ी बात करनी रसूल नगर वाले हो इंतहाई मुश्किल काम हो जाता है। छोटी बैरे बात मौला को वड़ियां पिनिया हुई बिराज बार बार यो जी खैरात नहीं पिनिया जाती। आओ सर चो मैनू पता नहीं, मैं झोली मुर्तदा फैलान लगाए। हाशमी साहब, रिजवी साहब, जितने सैयद बैठे हो, जितने बुजुर्ग बैठे हो, मैनू पता नहीं मास्टर साहब ये झोली कितनी छोटी पहन लगी है ते जनाब दियां दुआवां कितनी एक बदन लगी। दिल में बैठा है डर ना जाए कहीं, ये हसीन शब गुजर ना जाए कहीं। आओ रसूल नगर आले हो सर चो कायनात दे मुल्क दा शेर जनाब दी मोहब्बत दी नजर पे करदा। गल केड़ी पिया दा आ भी जाओ खुदा के घर बीबी। भाई सर चावड़े ने आदे मौला आया भी जाओ खुदा के घर बीबी। काबा तेरे ही घर न जाए कहीं। हाँ ये हसी शब सदका गुजर न जाए कहीं। हाँ दिल में बैठा है डर न जाए कहीं। बहुत मेहरबानी जनाब, बहुत मेहरबानी है भाई, बहुत मेहरबानी भाई जान। जी फिर पढ़ देना, जी फिर पढ़ देना भाई जान। सारे तो हुक्म है शेर वाल पढ़ते हैं। इन्हों का प्रोग्राम है, दोवें हाथ बुलंद करो ते बोलो है इधर ही। हाँ अभी जाओ खुदा के घर बीबी। काबा तेरे एक घर न जाए कहीं। ये हसी शब गुजर न जाए कहीं। हाँ दिल में बैठा है डर न जाए कहीं। बहुत मेहरबानी। पता लग गया जरा बढ़ा के दिन जगह ले सदके हो। मास्टर साहब की क्या बात है, जिमें हुक्म किया ने हुण फर्द हो गया, वाजिब हो गया, उन्हें टुरना पोसी। दिल में बैठा है डर ना जाए कहीं, ये हसीन शब गुजर ना जाए कहीं। आ भी जाओ खुदा के घर बीबी। काबा तेरे ही घर ना जाए कहीं। एक शेर मास्टर साहब तो उठ के आख्या है, एक शेर मैं छोड़ू सा। उन्होंने शेरों में एक शेर जनाब की मुहब्बत की नजर कर रहे हैं। 13 रजब नो ज़हन च रखना है। शेर मुर्तदा कमर पे पढ़ता है, इंसाफ रसूल नगर दे हवाले है। तजल्ली ये तूर वाली बंदा वेखना चाहना जड़ा इतने बड़े दरबार में खाली टुर जावे वो आखिरी हलाली तक। भाई बहुत मेहरबानियां मेरे बुजुर्गों भाइयों। हाँ है तजल्ली ये तूर वाली आज काबा बिखर न जा। ये हसी शब गुजर न जा।
آج کعبہ ہے تجلی یہ طور والی آج کعبہ بکھر نہ جائے کہیں یہ حسین شب گزر نہ جائے کہیں ہاں دل میں بیٹھا علی علی مشکل امبا کشالی ماسٹر صاحب اجازت دیں دے ہو جلبات سنبھالے نہیں گئے مولا کی چادہ دارہ کھولو جے کعبے دی بات ہوئی ہے کعبے دی بات ہے ماسٹر صاحب اٹھیں پھر اجازت پہ دیں دے ہو ایک اور بات کعبے دی کر جانا بات ایسی کر جاواں بھائی جان جب تک یاد آواں گا جب تک شعر یاد آوے گا دعا ذہن وچوں منہ چوں ضرور نکلے گی ہے تجلی طور والی ہی آج کعبہ بکھر نہ جائے کہیں او آخری حلالی تک سر چوتھے شعر جناب دے ذہنا دلاں دی تختی تے نقش کر کے جانا چاہنا ہے نشابہ اس لیے اب تک بھئی سار چامڑا نہیں آدھے مولا ہاں ہے نشابہ اس لیے اب تک کوئی کل کو مکر نہ جا علمان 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 یہ ہنسی شب گزر نہ جائے کہیں ہاں دل میں بیٹھا ڈر نہ جائے کہیں بہت مہربانی ہے میرے بزرگوں بھائیوں ہے نشان باقی اس لیے اب تک کوئی کل کو مکر نہ جائے کہیں جتنے میرے بزرگ برا بیٹھے ہو اگر اجازت دیندے ہو تے ٹورن لگا جائے مرتضی کمبر اپنے ٹریک تے رضوی صاحب اگر اجازت دیندے ہو تا ٹوریا جناب دا بیٹا اپنے ٹریک تے 3 سٹاپ ان سید راج میرے جے ساتھ دیتا 3 سٹاپاں میرا شاید میں چوتھے سٹاپ والے پاسے ٹور پاواں نہیں تا ایو کافی بندے رج گئے میں بھی لکھ کے رج گیا میں سنا تجھے علی ملا میں ٹورے اپنے ٹریک تے رسول نگر والے ہاں میں سنا گل اینی کو کرنی ہے اینی کچھ آکھنا بہت کچھ ہے تجھے علی ملا بھاگ کر تو اگر نہ جائے کہیں یہ حسین شب گزر نہ جائے کہیں ہاں دل میں بیٹھا ڈر نہ جائے کہیں پہلا ٹریک عبور کیتا دوجا ٹریک نہ بندیاں کو سانبیا گیا نہ میرے کو یہ جا شعر لکھا گیا آؤ سر چاو شعر جناب دی محبت دی نظر پہ کردا وہ اللہ اکبر ہاں پڑھ رہا ہوں میں معجزات علی جاگنا بھی جاگنا میرے براواں ہاں پڑھ رہا ہوں میں معجزات علی یہ مکسر ہی مر نہ جائے کہیں علمان علمان ایک آری دو ہاتھ بلند کرو تے بولو حیدر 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 جوانیاں نصیب ہون رضوی صاحب مالک ارشان دے رنگ لامنے بھائی جانا خالق کائنات اتنا دے سنبھالنا مشکل ہو جائے ہاں ہاں یہ مکسر ہی مر نہ جائے کہیں ماسٹر صاحب اٹھے انہاں کیا بھی ذرا بنا سوار کے
काश एक जलसा होंदा, एक मजलिस होंदी ते मास्टर साहब नूं मैं जिंदगी दोबारा उठन दी ज़हमत ना देंदा। मुहर्रम में उन्हें कोई बनाना है 10वीं तक बनांदा ही रहा। हाँ हाँ ये मुकसर मर न जाए कहीं, जमीन नूं हथ लाए, कन्ना नूं हथ लाए। अज तक रिजवी साहब मास्टर साहब यकीन नहीं पे आंदा, रजब के महीने तो लैके अज के दिन तक भी मेरे जे निके बंदे ते इतनी बड़ी खैरात यकीन नहीं पे आंदा भी ये शेर मौला मेरे हिस्से च लिखिया, मेरे को लिखवाया। नहीं पिनिया जांदियां गाजी दी कसमें इहो जिहियां खैरात, जब तक जिंदा वा जब तक शेर देन विच आवेगा दुआ जरूर निकलेगी। सर चावना बार बार इहो जिहियां खैरातां नहीं पिनिया जांदियां। कर रहे हैं याद हरा ताकत देना मैनू पढ़न दी और इन्हां नूं सुनन दी। कर रहे हैं खुदा को सजदा अली, गादी दी कसमें तुसा सारी जिंदगी दुआ करनी है। हाँ कर रहे हैं खुदा को सजदा अली, मेरा पर्दा उतर न जा। अल्लाह ओ मैं सदके होवा। ओ क्या बात है रसूल नगर आले हो भाई, ये हाथ किसे कमीने दा मोहताज ना होवे। अल्लाह अकबर। मुल ले लिया जे खुदा दी कसम, विज्ञा मुर्तदा कमर भी थोड़ी मोहब्बत। अल्लाह अकबर अल्लाह अकबर। छोटी जी बहर रिजवी साहब और इतनी बड़ी मालका दी खैरात, भाईजान आपने खरीद लिया खुदा की कसम। हाँ कर रहे हैं खुदा को सजदा अली, मेरा पर्दा उतर न जाए सदका। हाँ ये हंसी शब गुजर न जाए कहीं। ये फिर पढ़ देना सैयद, फिर पढ़ देना। अल्लाह अकबर अल्लाह अकबर। सैयद बादशाह क्या है, फिर पढ़, मैं फिर पढ़ देना। एक लफ्ज़ की तब्दीली की इजाजत देते हो रिजवी साहब, जितने बुजुर्ग भरा बैठे हो, शेर ही हो रहेगा शाह जी, तो एक लफ्ज़ की तब्दीली की इजाजत पे मांगना। बात वो लेकिन रंग वेखो। कर रहे हैं खुदा को सजदा अली, उसका पर्दा उतर न जा। अल्लाह दो हाथ बुलंद करके आए लरी। हाँ ये हंसी शब गुजर न जाए कहीं। हाँ दिल में बैठा है डर न जाए कहीं। को नौकरी पसंद आ रही जनाब लोग? हाँ मौजू मैं अज होर लैके आया सा, बुजुर्गों का हुक्म हो गया तो मैं क्या भी चलो एक कसीदा अपनी मर्जी नाल जनाब नूं सुना लवीए, फिर इन्हां दा हुक्म ते तामील हो जावे। अलम याजिद का यतीमन फावा बाबा जदा का दालन फाहदा बाबा जदा का आइलन फाअगना। सरकार इमरान दी शान विच उतरी हुई परवरदिगारे आलम दी अपनी शायरी, उस शायरी नूं मद्देनजर रखदे होए शायरां अगों जो जो कुछ अपने हदिया अकीदत पेश कर सके, जो साड़ी तरफों हदिया अकीदत वो सी शायरी की शक्ल यस करते हैं। है लब कुशाई मेरी उसकी गुफ्तगू के लिए, जी बहुत मेहरबानी जी बहुत मेहरबानी जी। बिस्मिल्लाह भाई दाऊद आओ, बड़ी खुशी हुई मैनू रस्ते शाह होरां फोन ते दस्या भी भाई दाऊद ने, मैं क्या मेरे भाई ने, उन्हें आख्या पहले पढ़न, मैं क्या पीछे रख लो आज की मजबूरी है लाहौर पहुंचना है। अपने अशरे दियाँ तड़ियाँ तो हट के डीसीओ साहब ने, और बड़े प्यार वाली बात होना कि अभी सिर्फ तू ही पढ़ना है तो तू ही पढ़ना है, तो फिर जाना पौसी। मैं गुजारिश की थी भी भाई पिछो पढ़सन, मेहरबानी भाई दाऊद दी, उन्हें
عزت رکھی. ہے لب کشائی میری اس کی گفتگو کے لیے، ہے لب کشائی میری اس کی گفتگو کے لیے، ہے لب کشائی میری اس کی گفتگو کے لیے، ہے لب کشائی میری اس کی گفتگو کے لیے. میں ہوں خزاں رسیدہ تو مجھ کو بہار دے، اے خالق جہاں میری قسمت سنوار دے. اللہ سے ہاتھ جوڑ کے اسلام نے کہا عمران کے ہی گھر میں تو مجھ کو اتار. اے لب کشائی میری اس کی گفتگو کے لیے، ہے لب کشائی میری اس کی گفتگو کے لیے، ہے لب کشائی میری اس کی گفتگو کے لیے. جو نخل دی کو لہو دے گیا نمو کے لیے. یہ بڑھیا مہربانی ہے. لب کشائی میری اس کی گفتگو کے لیے جو نخل دین کو لہو دے گیا نمو کے لیے. کالک شیر میں بھی گڈی جتھو جتھو تک گیا نا ہاشمی صاحب، یہ تھوڑے چہرے سارے آدھے میرے سامنے آندے رہے نے، اور وہ جیڑا کل اتنے ایک ماحول بنیا رہے اس شیر دے بار بھائی جان وہ بار بار مینوں یاد آندا رہے. ساری زندگی تو سنتے آ رہے ہو علماء ذاکرین تو سرکار دو عالم کے مخدوم کونین دے دروازے تے رک ویندے ہیں، اجازت لیندے ہیں، پھر اندر جاندے. اسیاں کئی وجوہات علماء ذاکرین بیان کیتی ہیں. ماسٹر صاحب جڑی ایک وجہ اسی بیان کر سکے. ہاں اس کا باعث آج بتاؤں یوں سمجھو ایمان بڑھاؤں. دسنا چاہنا کیوں رک دے ہیں بی بی دے بوئے تے کیوں اجازت لیندے ہیں. کبھی جو بیٹی کے در پہ حضور جاتے تھے، کبھی جو بیٹی کے در پہ حضور جاتے تھے، کسی شریف کے احسان یاد آتے تھے. اللہ اکبر. او کیا بات ہے یا رسول نگر والے تھوڑی، کیا بات ہے تھوڑے سنن دے. رضوی صاحب خدا دی قسم تھوڑے بندیاں خرید لیا مفتدا. انہاں دیاں محبتاں نو سلام گفتگو کے لیے نمو کے لیے. دسنا چاہنا کیوں رک دے ہیں پھر پڑھو بھائی. کبھی جو بیٹی کے در پہ حضور جاتے تھے، کسی شریف کے احسان یاد آتے تھے. رسول رکتے تھے عمران کی بہو کے لیے. علمان علمان بے شک یہ پھر پڑھ دینا. جنہاں دا پروگرام ہے دو ہاتھ بلند کرو تے بولو حیدری. اس کا باعث آج بتاؤں یوں سمجھو ایمان بڑھاؤں. پھر پڑھ دو بھائی. کبھی جو بیٹی کے در پہ حضور جاتے تھے، کبھی جو بیٹی کے در پہ حضور جاتے تھے، کسی شریف کے احسان یاد آتے تھے، کسی شریف کے احسان یاد آتے تھے. رسول رکتے تھے عمران کی بہو کے لیے، رسول رکتے بہو کے لیے. بھائی بڑی مہربانی، بھائی بڑی مہربانی، بھائی بڑی مہربانی. بیٹی آستے نہیں آپ کے کیا کہنے بھائی جان. بھائی جان بہت شکریہ، بہت مہربانی. بیٹی آستے نہیں کسی شریف کے احسان یاد آتے تھے. رسول رکتے تھے عمران کی بہو کے لیے. جی بہت مہربانیاں، بہت مہربانیاں. وقت اجازت نہیں دے رہا کیونکہ مصائب بھی پڑھنا. کل بھی ایک بند پڑھے میں صرف.
چلو ایک شیر دا اضافہ کر دینا, فضائل دے رنگ چ لے لینا بھاویں شیر, یا جس طرح جناب دی مرضی ہوئے. عرض کر رہے ہیں ناصر دین تیرا سرمایہ, سارا کام اسلام کے آیا. سرکار عمران دی بات ہو رہی ہے, پھر اس تے قبیلے چو ایک ایسی خوبصورت جی وکری جی بات کر رہے ہیں. شیر جناب دی محبت دی نظر پہ کرنا, گل کیڑی پہ آدا تیرے گھرانے کا اٹو جائے, تیرے گھرانے کا اکبر واہ سرکار عمران, واہ سرکار عمران جائے, تو جان دینے کو جھولے سے ایک نکل آئے. تو جان دینے واہ کو حضرت جھولے سے ایک نکل آئے. یہ بات زیبا ہے عمران تیرے لہو کے لیے, یہ بات زیبا ہے عمران تیرے لہو کے لیے. شیر پسند حضرات, بہت مہربانیاں بھائی جان. تیرے گھرانے کا اکبر جو قتل ہو جائے, جی کرا ہائے ہائے بار بار بیان دا خدا دی قسم کل دا وگ گیا تو اس محبت اگے. ہاں اس گا باعث آج بتاؤں, یوں سمجھو ایمان بڑھاؤں, پھر پڑھ دیو بھائی. کبھی جو بیت کے در پہ حضور جاتے تھے, کسی شریف کے احسان یاد یہ حق بندہ ہے قرآن دی قسم ہے, حق تائے بندہ ہے. خان کی بہو کے لیے رسول رکتے, عمران کی مالک صفحہ ماتم اچھائی قبول کرنا. رسول رکتے تھے عمران کی بہو کے لیے. کسے یار نہ کیتا آئے لیکن دیکھو تو پھر پڑھو میں قربان ہوا بھائی, یوں سمجھو ایمان بڑھاؤں, پھر پڑھ دیو بھائی. کبھی جو بیت کے در پہ حضور جاتے تھے, کسی شریف کے احسان یاد آتے تھے, رسول رکتے عمران کی بہو کے لیے, رسول رکتے عمران کی بہو کے لیے, رسول رکتے تھے عمران کی بہو کے لیے. ادھر صاحب پروگرام میں تبدیلی ہونا گے نہیں پہ جا سکتا. کئی گھنٹے کھڑی رہی نبی دی دھی, تخت باہن والا اپنی مستی چ مست. کئی گھنٹے دے بعد جناب سلمان اگے ود کے آدن سر چا کے ڈیگ, پچھلیاں کئی گھنٹیاں تو تیرے دربار وچ کیڑی بی بی کھڑی, اے پوچھدا کیوں آئیے. بی بی نہ کرسیاں دے باہن والیاں دے پاسے ڈیگ کے دربار وچ کیڑا وین کیتا ہے. بی بی یادی خیرات نہیں میں حق اپنا, کرلا لیا جے کرلا لیا جے کرلا لیا جے. آپ تو منگ دی پئی میں پیو دے علم دی وارث ہاں, مت آیا کھو میں بھول. جڑی اگلی گل کیتی ہے کرسیاں دے باہن والے دے پاسے ڈیک کے, بی بی آتی ہے بہو دیر توڑی نہیں کھڑ سنگ دی وہ, سردار پیو دی دھیاں رو کے آدھیے نہیں میرے مان بھیرا وادے تائیو خالی والدی. ایک بار ہاتھ مار کے آکھائے زہرا, ایک بار ہاتھ مار کے آکھائے مخدومہ. میں بہنا دے پردے قربان کرا, مولا توڑیاں دھیاں بہنا جی, اور بہو دیر توڑی نہیں کھڑ سنگ دی, سردار پیو دی دھیاں نہیں میرے ماں
نہ پھراواں دے او تائیوں خالی والدی آخری وین کر کے ممبر پہ چھوڑنا آج دل لائی مہراج کے تونوں تیاری سناواں لیکن تسا جی میں فضائل وچ رنگ بنایا میرا دل بن گیا جو وقت میرا پورا ہو گیا اتھے ایک تو وین کر کے ممبر چھوڑ دیا کل باقاعدگی کے نال پھر نوکری ہو سی اچھا ایک وین دی اجازت دیندے ہو اے پوچھتا کیوں آئیے بی بی آدھی اپنا حق لون آئی آدھے کوئی گواہی نہیں تا پیش کر دور نہیں جانا پینا کوئی بزرگ اٹھے ماں بہنا بیٹھیاں جا کے پوچھا وے میری بات دی تائید کرو مر جاوے گی ماں بھاوے سچی ہوئے گی سکے پتران دی سو نہیں چاہے گی بھرے ہوئے دربار وچ بی بی دوواں پتران دے سر دے ہاتھ رکھ کے آدھیے میرے او معصوم گواہیں جنہاں نو میرا بابا موڑیاں تے چاہ چاہ کے آدھیے میرے وچوں ان میں انہاں دے وچوں واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ اے آدھا گواہ نا منظور مارنا گئی ہو سی او ماں جدے حسن حسین جیسے گواہ جھٹ لے گئے اے آدھا کوئی بابے دا لکھا ہوئی تا وکھا کی میں پڑھا ہکو وین اسے دی اجازت منگی آدھے کو بابے دا لکھا ہوئی تا وکھا کی میں پڑھا شاہ جی اجازت دیں دے اس وین دی میں بھیڑا دے پردے قربان کرا نا زبان ہو ویا نا میں وین پڑھا آدھا کوئی بابے دا لکھا ہوئی وکھا ہاتھ نکلیا سند دکھاون کیتے وہ جس دم زینب دی مادہ ایک شمر مزاج نے مار کے کوڑا ہاتھ تروڑ دیتا سینے تے ہاتھ مار کے آکھائے زہرا بی بی یادی آئی میں سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سنگ دی اللہ لعنت اللہ علیہ قوم ظالمین وقت دی مجبوری آئی انشاءاللہ تعالیٰ کل پورے وقت نال نوکری بسم اللہ مومنین تشریف رکھو انشاءاللہ تعالیٰ آج جتوئی صاحب تے دوبارہ پابندی گورنمنٹ پنجاب والوں لگی سی وہ اس ٹائم ہائی کورٹ موجود نے تو انشاءاللہ 100% امید ہے کہ ضرور آج لیٹر مل جائے گا میں بھی وہ لیٹ تک آ بھی جان نہیں تو کل انشاءاللہ تعالیٰ ہر صورت تے اپنے ٹائم دے مطابق آؤں گے تو میں انتہائی شکر گزار ہاں میرے بھائی جناب داؤد علی اون صاحب دا جڑے کہ بہت ہی اچھا پڑھنا رہنے اور میں عرصہ دراز تو انہوں نے تحریراں بھی ویہ رہا ساتھ انہوں نے شفقت فرمائی ہے 4 جگہ تے محرم پڑھ رہے ہیں تسی تشریف رکھو تے انہوں نے ضرور سن کے جانا تو انہوں انشاءاللہ تعالیٰ اے اپنے استاد نالوں بھی اگے ایک قدم اقبال شاہ صاحب نالوں بھی تو انہوں لطف آوے گا انشاءاللہ بہت شکریہ نوازش بسم اللہ الرحمن الرحیم الہی کفا بِإِذْنِ أَنْ أَكُونَ لَكَ عَبْدًا وَكَفَا بِفَخْرًا أَنْ تَكُونَ لِي رَبًّا أَنْتَ كَمَا أُحِبُّ فَاجْعَلْنِي كَمَا تُحِبُّ رحمان اللہ رحیم اللہ کریم اللہ کلیل جی عبادت مقدس دربارج قبول اور منظور فرما میرے مالک جتنے تشریف فرمانے میرے مالک دور تو نزدیک تو سفر مالک اللہ مقدس دربارج قبول اور منظور فرما بارلا ملک پاکستان یا دنیا دے جس کونے ذکر مظلوم کربلا دا ہو رہے ہے مالک اللہ قدم قدم تے ہر محب اہل بیت ہی حفاظت فرما مالک اللہ سانو سارے نو ذکر تے اکٹھا ہون دی توفیق عطا فرما میرے مالک سانو معصومین علیہم السلام دی سیرت عمل کرن دی توفیق عطا فرما مالک اللہ بابا جی اور انہ دے عزیزان دی صفی عذاب وچھائی قبول اور منظور فرما رحمان اللہ رحیم اللہ کریم اللہ بار اللہ حجت خدا حضرت قائم آل محمد ظہور تعجیل فرما سانو اس قابل بنا اسی اپنے پاک امام دا سامنا کر سکیں میرے مالک محرم الحرام دے
حرمت اور اس دے تقدس نو سمجھن دی توفیق عطا فرما۔ میرا مالک تمام احباب دی عطیہ مقدس دربار وچ قبول و منظور فرما۔ مریا حسین حسین کر دے، اٹھئے علی علی کر دے۔ والحمدللہ رب العالمین رب صلی علی محمد و آل محمد۔ دعاواں دی قبولیت دی خاطر باواز بلند صلوات۔ بسم اللہ۔ مجلس حسین عشق رسول دی نماز ہے، اس نماز نو با جماعت ادا کرن دی خاطر کوشش کرو۔ ہندا پیشانی نال صلوات باواز بلند۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم الرحمن الرحیم۔ صلوات۔ اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سلمان منا اہل البیت صلوات۔ محبان اہل بیت سادات و غیر سادات، بہت ہی واجب الاحترام سنی شیعہ صاحبان، توجہ ہے سر صاحبان دی۔ اللہ دے حکم تو بغیر اپنی زبان پاک نو حرکت نہ دیون والے رسول فرمایا سلمان میری اہل بیت جو۔ چونکہ ساڑھے تے اعتراض ہوندہ ہے جو اس صحابیاں دا ذکر بہت کم کر دینے، اور پابندیاں دی وجہ بھی یہی ہے، لوگ سمجھ دینے اسی صحابیاں نو نہیں مندے۔ تو میرا دل چاہتا ہے زندگی باقی ملاقات باقی، آج دی مجلس پاک دا آغاز ایک صحابی رسول تو کری، تاکہ لوگاں دے ذہنہ جو تھوڑا جائے بہام ختم ہوئے۔ یاد رکھنا بھائی، واجب الاحترام نے ہر صحابی واجب الاحترام، سو سلام رسول نگر آلے میرے نال تائید کرے ہے، ہر صحابی واجب الاحترام ہے، سو سلام ہے، لیکن یاد رکھنا اے ہر کسے نو مننا پے گا، منیت دی منزل تے فقط سلمان ہے۔ مہربانی بھائی، مہربانی بھائی۔ تو میرا دل چاہتا ہے حضرت سلمان دے بارے، جڑا فارس دا نام ہے وہ ہے روزبا، ملک ایران، شہر اصفہان، اس دا ایک بہت بڑا امیر آدمی ہے، اس گاؤں ہے، امیر آدمی ہے، ذمہ دار ہے، بہت امیر آدمی، جتنا امیر ہے اتنا ہی زیادہ اس دا اپنے مذہب دے نال پیار ہے، خاندان آتش پرست نال اس دا تعلق ہے۔ سمجھ آ رہی بھائی؟ یعنی آگ دی پوجا کرنا لے، اس دی جائیداد ہے اکلوتا وارث ہے، نہ اس پتر دا روزبار رکھیا ہے، کیڑا بندہ کنا سطرہ تے بولنا پسند کر دے، پیو نے نہ روزبار رکھیا ہے، روزبا اللہ دے پیارے نبی دے قدمہ چ حاضر ہویا ہے، اللہ دے پیارے نبی نے روزبا نہ بدل کے نہ سلمان رکھیا ہے۔ جو میں سمجھ آئی بندہ بولے بھائی، مہربانی بھائی، مہربانی بھائی، نہ کی رکھیا بولو پچھلے سلمان رکھیا، اللہ اکبر۔ بچپن نے جناب سلمان دا ایک دن باپ آواز دیتی، روزبا بیٹا تو کل کھیڈنا نہیں، ہن کھیڈن دی روت ختم ہوگی، کل تو میرے نال عبادت ہمیں جانا ہے۔ ٹھیک ہے بابا جی میں جاؤں گا۔ ہر کوئی عبادت کر رہا ہے، آتش کدا آگ دی پوجا کر رہا ہے، بھائی نیاز حسین سترہ ضائع نہیں کرنی، ہر کوئی عبادت کر رہا ہے۔
इबादत कर दिया हशबोजान रोज बाद बाप का ना है। अचानक निगाह पई है बेटा इबादत नहीं कर रहा। मैं आख्या बेटा अगी हो, तू इबादत नहीं कर रहा, अगी हो इबादत कर। लो भाई केड़ा बंदा जेड़ा मजलिस हुसैन च बोलना सवाब समझदा, उस आख्या बाबा जान मैं उसकी इबादत किवें करा जिस दे कोल जावन नाल सड़न दा खतरा होवे। हत्थां नूं सलाम है भाई, मेहरबानी भाई जेड़े बोल पए हो। आहा अल्लाह अकबर, बिस्मिल्लाह करा। अल्लाह अकबर, ऐ है तौहीद ते ईमान। मैं उसदे कोल किवें जावां जिस दे कोल बाबा मेरे को नहीं की आखी तू इबादत। बेटा तू मेरी जायदाद का इकलौता वारस है तो मैं तेन आग कर दियांगा। बाबा जी तुसी आग पता नहीं कदू करना है। मैं पे जांदा। अच्छा ठीक है, पुत्र जावन लग पिया, जानदे पुत्र नूं आवाज दी। अच्छा गल सुन, मां बाप छड्डे नहीं, मजहब छड्डे आई, दीन छड्डे आई। बेटा दस तो सी ना जा किथे रहे हैं। अल्लाह अकबर, उस बंदे नाल गल है जिस मन्निया सोचिया नहीं। उस आख्या बाबा जान हुण मैं उन्हां दी तलाश जा रहा जिन्हां दे कोल रहण दे नाल, जिन्हां दे कोल बहण दे नाल सुकून लभदा है। अल्लाह अज़मतुल्लाह, जिन्हां दे कोल बहण दे नाल, जिन्हां दे कोल रहण दे नाल सुकून लभदा। फिर मुख्तलिफ पादरियां दे कोल रहे, किसी को 5 साल, किसी को 8 साल, किसी को 2 साल, इंजे तवारीख ने किबला लिखी है। आखिरी ईसाई पादरी की खिदमत कर रहे हैं। अचानक जो ख्याल आया, ईसाई पादरी ये दुनिया तो रुखसत होने गया, वक्त अखीर है। उन्हें महसूस किया उस्ताद पूरे होने गए। उन्हें कहा उस्ताद जी तुहानू पता है ना मैं किसी हस्ती की तलाश च मैनू कित्थे लभण दे, मैनू किदे हवाले करके जा रहे हो, मैनू कित्थे लभण दे। जिसले आख्या मैनू दसो कित्थे लभण दे, उस आख्या हाँ अच्छा किते पुछ ली। मुहम्मद बिन अब्दुल्ला बिन अब्दुल मुतलिब तशरीफ लैके आ चुके हैं। अल्लाह अकबर, तशरीफ लैके बोलो आ चुके हैं। अच्छा उस्ताद जी लभण दे कित्थे, कोई निशानी दसो। उन्हें आख्या अरब दे सरजमीन खजूरां दा बाग, तीन लभ जान दे। उस्ताद जी अरब ही बहुत बड़ा है, खजूरां दे बाग भी ढेर ने। उस्ताद जी मैं कित्थे लभदा फिरांगा। उस आख्या अच्छा निशानी पूछना चाहना है, जी जी को निशानी दस दियो। रसूल नगर आलिया बड़ी प्यारी जमीन है, मनो उम्मीद है जुमला जमीन तो नहीं आवणगा। उन्हें आख्या अच्छा पहली निशानी ऐ वे उसका साया नहीं होगा। नबी अल्लाह बोले कुंजा बेशक चुप रहे। अल्लाह अकबर, पहली निशानी की ये बोलो, एक एक लफ्ज का मैं जिम्मेदार हाँ अल्हम्दुलिल्लाह। उसका साया। दूसरी निशानी सादात वास्ते सदका नहीं खाएगा। तीसरी और आखिरी निशानी, हुण मेरे को इतना वक्त कोई नहीं, मैं आगे ड्यूटियां करनी हैं, हुण अज जितनी कबूल फरमाना। अल्लाह अकबर, तीसरी और आखिरी निशानी मोहरे नबुवत का निशान होएगा। अच्छा ठीक है उस्ताद, ये गल करके उस्ताद री दुनिया तो टुर गए। फिर इश्क रसूल च रुलन लग पे। जी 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 जी, इश्क किसे गरीब दा इश्क विच रक्षा जलाना हो रहे, रुलना हो रहे। जी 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 जी, रुलना बहुत मुश्किल है। ये रुलन लग पे, कदी किसे को कदी किसे को। फिर कि यहूदी को लाए। एक दिन यहूदी ने पूछा गल तो दस तेरे दिल च है कि ये। उस आख्या मेरे दिल च इश्क मोहम्मद है। वो मुनकर आई, उन्हें हाथ नाप लिया। उन्हें आख्या बाहर आना मेरे नाल, घर दे जरा बाहर आ, तेन सजा देवा। तू कि ना लिया, इन्होंने मैं नहीं मनता, इनको मैं दोस्त नहीं रखता। एक किताब दे लफ्ज ने बाहर लैंदा। अल्लाह अकबर, बहुत बड़ा रेत दा एक टिब्बा है घर दे बाहर। उस आख्या गल सुन, मैं सवेरे आवा, ए तेरी सजा है, नहीं तो मौत वास्ते तैयार रही। ए जड़ा रेत दा टिब्बा है ना, कल मैनू इत्थे नहीं चाहिए, ये इधर होवे। घबरा गए हो यार। ये रेत दा टिब्बा जड़ा है, वो फिर सारी रात बाबा जी आशिक रसूल रेत चा चा के ताकत बशरीयत तो बाला तारे, आखिर थक पे लुत्फ लेना जुमले दा। बहुत बड़ा इशारा कर रहे हैं, आसमान दे पास वेख के आख्या मालिका जिस दे वास्ते मैं प्यार रुलना, प्यार ते उस दे नाल तेनू भी ढेर है। अल्लाह अकबर, मालिका प्यार ते उस दे नाल तेनू भी ढेर है।
کیا تو چاہنا ہے تیرے نبی دا عاشق انج مک جائے؟ مالک اللہ کیا تو چاہنا ہے؟ ہو اسی دعا منگیے تو اتنی جلدی قبول نہیں ہوندی. اللہ قرآن حکیم فرمایا ادعونی استجب لکم، تم مجھ سے دعائیں مانگو میں تمہاری دعا قبول کروں گا. سلمان دی دعا منگن دا انداز رسول نگر آلیا ایڈا سونا ہائی، اے ہو جی ہوا یہ ٹبا سجیوں کھبے ہو گئے. اللہ اکبر، جڑے لفظاں تے بول دے بھائی، جڑے لفظاں تے بول دے. اللہ اکبر، اے ہو جی ہوا یہ ٹبا سجیوں. وہ صبح ہوئی انہیں آکے وہ ایک ہی طاقت بشریت تو بالا تارے ہو نہیں سکتا، تو جادوگر ہے. انہاں کہا جادو نہیں، جدے پیچھے پہ رولنا وہ دے عشق دا اثر. اللہ مہربانی بھائی، اس دے عشق دا جس لئے آکھا نا اس دے عشق دا اثر ہے. انہیں آکھے تے اپنے نال دا سارے نو کر لے گا. انہیں آکھے چل چل ساڑھے پنڈو تا نکل. انہیں جناب پنڈو بار کر دیتا. 300 دینار تے تاریخ علیہ لکھیا ہے. اگے کی یہودن اگے ویچیا، یہودن دا کھجوران دا باغے اس وچ مزدوری کرن لگ پے. لو تہاڈا انتظار مکاویے. جس لے بادشاہ لبے نے نا ایک کھجوراں پہ تروڑدا ہے، کھجوراں پہ تروڑدا ہے. کھجوراں تروڑدیاں اچانک نگاہ پئیے 5 ہستیاں نے اتے بدلیے، ایک دا بھی سایہ نہیں. کئی بندیاں کو نہیں سمجھ آئی شاید. ہاں بہت شکریہ. ایک دا بھی وچوں خوش ہو گیا. اللہ بھئی روزبا انہاں دے وچوں او ایک ہی جدے پیچھے تو پہ رولنا ہے، اور اس دی وجہ تو باقیاں تے سایہ نہیں. انہاں دے وچوں ایک ہے. ہن اے او ہوئے نا، اشارہ سمجھنا بھائی، اے او ہوئے نا تے صدقہ نہیں کھان لگے. انہاں کول نہ کوئی چیز لے کے جانے ہیں. انہیں جناب کھجوراں تروڑیاں تے کھجوراں لے کے نہ ایک گٹھری بنا کے لے گئے. لو جی میں ایتھے نال مزدوری کرنا، تسی ایتھے ساڑھے علاقے چاہیے ہو، حق بندا ساڈا. آدھا میں ویدہ رہا ترون دے منہ ہو ران 2 دے نور پہ مل دیا. ہائے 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 2 دے نور پہ مل دیا. آدھا میں حیران ہو گیا جنہ 2 دے نور پہ مل دیا نا. جس لئے میں آکھنا کھاؤ، انہاں دونوں ایک دوجے دے پاس سے ویکھے، ایک دوجے دے پاس سے ویکھ کے اشارہ کیتا ہے. اس صدقہ ہے یا ہدیہ ہے؟ میں بولیا نہیں بھائی، میں اسی طرح پڑھنا. اس صدقہ ہے؟ میں کہا جی اے صدقہ ہے. آدھا میں حیران ہو گیا جنہ ہستیاں دے نور پہ مل دے آنا، اور دونوں ایک دوجے دے پاس سے ویکھ کے فرمان دے نہیں نہیں یا علی تیرے تے بھی حرام ہے، میرے تے بھی حرام ہے. آئے ہائے ہائے اللہ اکبر. تیرے تے بھی حرام ہے، بولو میرے تے بھی حرام. وچوں خوش ہو گیا، 2 نشانیاں پوریاں ہو گیا. صدقہ بھی نہیں نے کھادا تے سایہ بھی. بولو تیسری اور آخری نشانی ویکھنا چاہتا ہے ہن مہر نبوت دا نشان. ہستیاں 2 نے، نشانی پیچھے ایک ہے. کیویں لبیے؟ ڈھونڈن واسطے اس چکر لانے شروع کیتے ہیں. رسول نگر آلیا کیڑا بندہ جڑا مجلس حسین وچ آیا ہوئے، گھروں آ گیا ہوئے تے بارگاہ دے وچ بھی آ کے نہ آیا ہوئے، اس بندے دی میں زیارت کرنے لگا. تیسرا چکر مکمل نہیں ہویا. اللہ دے پیارے نبی فرمایا روز بات تسلی ہوئی آیا میں چادر لہاواں. مہربانی بھائی، مہربانی بھائی. اللہ اکبر. روز با تسلی ہوئی آیا میں چادر لاوا. قدمات جان پیا. بادشاہ توڑا شکریہ. بادشاہ میں توڑے واسطے جتنا رولیا منو کوئی ارمان نہیں. بادشاہ منو دکھ ایک چیز دے. بادشاہ میں ہن غلام ایک یہودن دا، میرا دل چاہتا ہے اگلی زندگی توڑی قدمہ چ گزارا. فرمایا اچھا پریشان نہ ہو، جا اپنی قیمت پوچھ کے آ. کو سمجھ آ رہی ہے بھائی؟ جا اپنی قیمت پوچھ کے آ. گیا ہے بندہ غریب ہوئے، کسی کو نوکری کرتا ہوئے، تو اچانک آکھے جی مینو اجازت ہے اے جڑا میں قرضہ لیا سی لو. وہ بندے آخنا بندہ تے غریب بھائی یہ پیسے کتھوں آ. انہیں آخیا ابا مالکڑ جو نوکری کرنی ہے میں کر لی ہے، اے سارا کچھ پیا جے، اے حساب کتاب جے، دسو میری قیمت کی. انہیں آخیا ہے روز با قیمت تے تو جی جی کون دے گا؟ انہیں آخیا اوہی دین دے جنہ پیچھے رولدا رہے ہیں.
ہی دین دے جنہ پیچھے میں رولدا رہا. اللہ اکبر. اچھا ٹھیک ہے, 2 روایتیں. ایک روایت ملتی ہے 100 درخت, ایک روایت ملتی ہے 400 درخت. میں 400 بھی پڑھی ہے, میں 100 والی بھی پڑھی. اس آخیا اچھا 100 درخت جڑا ہے کھجور دا تو لا, انہوں نے پانی شانی دے, وہ جوان ہون, پھر لگے پھل, پھر پھل چکھا, جے ہوئے میٹھا تے میری طرف تو آزاد ہے. وہ ہس دے گئے آقا دے دربار وچ رونا پے. فرمایا تو کیوں رو رہے ہیں؟ اتنے تو روندے آندے نے تے پھر ہس دے نے, تو کیوں رو رہے ہیں؟ بادشاہ میں اس مولا دا کو نہیں جے دل. کیوں؟ مولا نے قیمت یہ ہو جی منگ لی ہے. کی منگیا سو سکیا 100 درخت کھجور دا لاؤ, او وڈے ہون, پھل لگے, چکھاؤ, جے ہوئے مٹھا, پھر تسی آزاد ہو. کیڑا بندہ جڑا کلمہ نبی دا پڑھدا ہوئے تے اپنی نبی دی شان تے نہ بولے. فرمایا چپ کر, اس طرح منگیا ہی کچھ نہیں. ہتھاں سلام نے بھائی, مہربانی بھائی, کیا بات ہے. اللہ اکبر. سمجھ آ رہی ہے بھائی؟ اللہ اکبر. اس طرح منگیا ہی کچھ نہیں. مولا دے لیں گے. فرمایا کیوں نہیں. یا علی جی بادشاہ, اے گل میرے نوجوان نوٹ کرنا, اے لبیک یا رسول اللہ دا نعرہ جڑا ہے اے علی علیہ السلام دا خادم رضوی صاحب دا نہیں. جی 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 بندیاں سمجھیا اے نعرہ جڑا ہے خادم رضوی صاحب دا ہے. حاضم رضوی صاحب سید نے, اللہ انہوں نے درجات بلند فرمان. لیکن یاد رکھنا اے نعرہ جڑا ہے نا لبیک یا رسول اللہ, اے علی علیہ السلام ہے. علی لبیک یا رسول اللہ. جی بادشاہ اے گٹھریاں سنبھالی ہیں جے, وہ پچھلی منزل تے کھجورا کھاتیاں نے, ویکھو کوئی مولا کنیاں چاہی دیاں نے. فرمایا 100 چاہی دیاں نے. یا علی تیرے حسابہ تو صدقے. فرمایا بادشاہ پوریاں 100 جے. اچھا آؤ پھر, بسم اللہ بھائی, بہت جلدی نہ آؤ پھر اس دی قیمت دئیے. میں بیج بوننا, رسول نگر میرے نہ سفر کر رہے ہو, میں بیج بوننا تے تسی پچھو پچھو پانی لائی جائے. میں بیج بوننا, تسی پچھو پچھو پانی لائی جاؤ. کیڑا بندہ کنہ 17 تے بولدا ہے, نبوت والے ہاتھ بیج بوندے رہے, امامت والے ہاتھ پانی لاندے رہے. نبوت والے ہاتھ بیج بوندے رہے, امامت والے ہاتھ پانی لاندے رہے. نبوت والے ہاتھ بیج بوندے رہے, امامت والے ہاتھ پانی لاندے رہے. رسول نگر والیا آخری درخت دا بیج بو کے اللہ دے پیارے نبی نے اپنا قد مبارک سیدھا نہیں کیتا, پچھو درخت جوان ہو گئے. اللہ اللہ پچھو درخت جوان ہو. فرمایا ہون کھجوراں لا لے, ہون نہ رویں, لے جا, جا اپنی مالک نوں دے. اے انہاں دی قیمت ہے. ٹھیک ہے جی, کھجوراں لے لیاں. لو جی مالکن چکھو, چکھو, گنو, 100 جے, چکھو. تھوڑے بندے تسی ذاکراں دا بڑا امتحان لیندے, لو بھائی اتنا بڑا مجمع ہے, تھوڑا میں بھی اج امتحان لواں. انہیں آکھیا ایک لائیاں نہیں. انہیں آکھیا تواڈے باغ دیاں نہیں جے. اے تواڈا باغ روز بعد تسی کدوں لایا ہے؟ اے ہن کئی بندیاں کو نہیں سمجھ آئی. اے کدوں لایا جے؟ اے ہن لایا ہے. اچھا روز باغ ہون, اے ہونے تو گئے ہیں. اچھا اگے کس وقت نے؟ اے ہون. جوان کدو نے, پھل کدو لگا ہے؟ اے ہون. اچھا روزبا کھجورا لائیے کدو جے؟ اے ہون. اے روزبا منو پہلیاں نہ بجوا, منو سیدھی طرح دس اے باغ لایا کنے نے؟ فرمایا اونا ہی لایا جنہ پیچھے میں رولدا رہا. اونا ہی لایا جنہ پیچھے میں رولدا رہا. اللہ اکبر. انہیں آکھیا ٹھیک ہے, رنگ میں یہ نہیں سی آکھیا, مٹھیاں بھی نے, درخت بھی پورے نے, رنگ یہ نہیں سی میں آکھیا. لے جا تو کوئی شو نہیں آزاد, لے جا. اوئے ہوئے ہوئے
जिसले आखना लै जा वो गए हसदे हैं फिर रोन मौला ओदा को नहीं जे दिल विचू बादशाह जी ओदा को नहीं जे दिल बादशाह वो नहीं जे मैनू छड़ना चाहती हुण की आदि है मौला वादी है मैनू रंग ही नहीं पसंद फरमाया परेशान ना हो अथरू साफ कर जेड़े ला सकते ने और रंग भी बदला सकते शाबाश अल्लाह अकबर और रंग भी बदला सकते ने अच्छा जबरील सरकार जबरील आए फरमाया अपने काफूरी पर मार मुफाती अल जनान लिखिए शेख अब्बास कुमी साहब इसी तरह ही शेख अब्बास कुमी साहब दे उस्ताद ने अल्लामा नूरी मुहद्दस तिब्रसी ये मुहद्दस ने उन्हां दी गल्लां कर रहे हैं जबरील काफूरी पर मार हजरत जबरील ने पूरे बाग ते पर मारे सारे दा सारा बाग जर्द हो गया फरमाया हुण खजूरा लै ते हुण ना रोवी लै जा लैके आया लो जी चखो आखिरी बात मैं थोड़ी गिनो रंग भी वेखो या वही जे रंग भी वेखो चखो गिनो ए जिवें बंदे जान दी भाईजान छड़ांदे ए लो मैं जावां हुण हिसाब पूरा है मैं आजाद हाँ ये गल करके टुरन लग पाया चौथा या पंजवा कदम आई रसूल नगर वाला केड़ा जवान है जेड़ा जिक्र च नहीं बोलता चौथा या पंजवा कदम आई दामन नु छिकी आई है आवाज दे के आदि एडे वड्डे बादशाहां कोलों कलियां तनी ना जाईदा कनीजा नाल लै आए हाय मेहरबानी भाई मेहरबानी भाई कनीजा नाल लैके जाईदा आका दे नाल टुरन लग पे अल्लाह दे प्यारे नबी दे नाल फरमाया आओ चलिए तुहानू मदीने लैके चलने ठीक है बादशाह मैं चाहना अगली जिंदगी तुहाडे कदमां च गुजारा फरमाया असी तुहाडा इंतहा बहुत अरसे दा कर चुके हैं आओ पैर रखते ने अल्लाह दे नबी दरख्त झुक रहे ने पहाड़ झुक रहे ने दरूद सलाम दियां सदावां आहलन व सहलन दियां सदावां बंदा किसी वजीर ना टुरदा हो तो दिल च ख्याल आंदा है कोई सैल्फी हो जाना थोड़ी जी कोई बंदा नोट कर लेगा अज मैं कायरा साहब नाल अज मैं शेख रशीद साहब नाल अज मैं परवेज लाई साहब नाल अज जनाब खवाजा साद रफीक साहब नाल मिसाल देवन लगा मैं समझावन दी खातर तो जे बंदा होवे ही उस दे नाल जिदी वजह तो कायनात होवे दिल च आंदा ते है ना मैं ते फिर मौला दे नाल आना मैं तो फिर बादशाहां दे बादशाह दे नाल आना बहुत बड़े बादशाह दे नाल मैं बहुत बड़े बादशाह हुण जिन्ने भी आना है मेरे नबी दे दरवाजे ते आना है जिन्ने भी रुकना है मेरे नबी दे दरवाजे ते रुकना है रोजबा तेन तेरी मंजिल मिल गई है तो बहुत बड़े दरवाजे ते आ गया जिन्ने भी रुकना है मेरे नबी दे दरवाजे ते रुकना है ज़हन च ख्याल ये आई महल्ला बनी हाशम आ गया एक दरवाजा ऐसा आया रसूल नगर आ लिया जिथे अल्लाह दा प्यारा नबी आकर रुक गया थोड़े समझ तो ज़हन च सोचिया मैं तो समझदा रहा मेरे बादशाहां दा बादशाह है मेरे मौला तो वड्डा तो कोई नहीं एडा वड्डा दरवाजा है जिथे मेरा नबी भी रुक गया है इहदा मतलब है बहुत इज्जत और तकरीम वाला दरवाजा ये आम दरवाजा नहीं इत्थे फिर अपने मेरी कौम याद रखना इस नूं वादे ने इस नूं मुहिब्बा दिन इस नूं शिया दिन इत्थे फिर अपने आप ने वादा किया लै सलमान जे कुछ खटना ही ना ते दरवाजा फिर ही फिर जेडे साहिबाने मतालिया लोग तशरीफ फरमाओ मेरे नाल तायद करोगे उलमाए हक्का तो भी सुनिया है और मुस्तनद कुतब विच मैं पढ़ चुके हैं इसे दरवाजे ते हजरत सलमान ने अपनी दाढ़ी नाल बहा नहीं दिता जी बिस्मिल्लाह एक दिन एक वैन करांगा तुसी कबूल फरमाना जिंदगी बाकी मुलाकात बाकी इसे दरवाजे ते क्यों उस आख्या दरवाजा तो फिर वही दस सकता ना जिस गौर ना वेखिया हो
میں دروازہ کدی غور نال ویکھیا ہی نہیں. جس لے آکھے نا میں دروازہ کدی غور نال نہیں ویکھیا, اس لے یار لے کیڑا بندہ جڑا مجلس حسینی چ رومن آیا ہے, اس بندے دی ہائے مینوں چاہیے. جس دروازے نو سلمان جیسے جلیل القدر صحابی اکھ چک کے نہیں ویکھیا, میری قوم میں انہاں نو کتھے رکھاں جنہ اسے دروازے نو اگ لائی ہے. امیر بندے نال گل نہیں, او جڑا رومن آیا ہے. اللہ ہے قبول فرمائے. شاباشو میری نہ تھکن والی کو مرحبا. اللہ جانے مسلمانہ کیڈا ستایا ہے. بابے دی قبر تے آ کے نا تے زہرا جان پئی, بابا دعا منگو تہاڈی دھی ٹوٹ جائے. قبر محمد حلیے بچڑا کیوں 18 سالاں چ موت. ہاں بابا کیوں؟ فرمایا بابا میں اس واسطے رونی ہاں بابا جس دھی واسطے تسی اٹھ کے کھلوندے آئے, بابا جس دھی دے واسطے تسی اٹھ کے کھلوندے آئے, جس دے دروازے تے آ کے قرآن دی آیتاں پڑھ دے آئے, بابا او دھی اج کھلوتی رہی ہے تے کمی بیٹھے رہے. اس تو بڑے مصائب نہیں ہوں گے یار. اللہ اکبر. امام زمانہ نو 3 دکھ کھا گئے اس دادی دے. پہلا دکھ دادی دے دکھے ہوئے پاسے دا. مصائب تسی روز سن دیو, میں 2 وین کرنے لگا. دوسرا دکھ دادی دے تروٹے ہوئے ہاتھ دا. آئے سارے روان واسطے ہو. جڑے زوار بیٹھے ہو وہ میرے نال تائید کر سو. جڑے زوار بیٹھے ہو امیر المومنین دے حرم چ داخل ہوئی ہے نا, اذن دخول بھی ہے اور زیارت بھی شامل ہے. السلام علیکہ یا اول البصر. تھوڑی بندیاں نو سمجھ آئیے یار میں کی آ گیا. بابا جی جس لئے میں پڑھیا نا, میں اپنے سلار تو پوچھیا, میں ڈر گیا. میں کہ ہے اسی سمجھ دے رہے ہیں حسین تو بڑا مظلوم کوئی نہیں, ایڈا بڑا مظلوم, پہلا مظلوم. پھر میں تاریخہ کو پوچھیا, پھر میں نے پتہ لگا ہاں تاریخ ٹھیک آ دیئے. حسین دی زندگی کسے اکبر دی ماں نو ماریا نہیں. امیر بندے نہ گل نہیں, میں ممبر چھوڑنے گا, 2 وین کرنے گا. کسی اکبر دی ماں نو نہیں ماریا, کسی اصغر دی ماں نو نہیں ماریا. میں صدقے ہوا کسے پاک سجاد دی اماں نو نہیں ماریا. اس لکھے علیو مظلوم ہے جس دے اکھی وے دیاں لوگ حسین دی اماں نو مار دے رہے. علماء لکھے ہے کوفے دے ممبر تے بیٹھ کے نا علی بادشاہ اپنے ہتھاں ویکھ کے تے رو رو کے آدھیاں کہ فائدہ نہ ہتھاں دا فاتح ہے, کہ فائدہ نہ ہتھاں دا. اے ہاتھ بھی ہان تے لوگ آلیاں دی ماں نو مار دے رہے. اللہ اکبر. دوجا دکھ دادی دے لعنت کریا کرو کن فض حرامی دے سارے کا کھو بے شمار. اور بی بی دا مصائب ہوئے تے بلند آواز نال ہائے کریا کرو. آقا وحید خراسانی ایران وچ مجلس پہ پڑھ دیاں, انہاں کہا جڑا بندہ چاہندا ہے علی علیہ السلام قبر وچ میرے کول کھلوتے ہون یا بیٹھے ہون, وہ ایک عمل کرے, ایک گل کر کے قبلہ ممبر تو تلے لے آئے, ایک منن نہ لئی ہو سکے قبلہ وہ عمل تے دسو. انہاں کہا جڑا بطول دے مصائب تے بلند آواز نال ہائے کرے وہ پاک کر لے کے میری قبر چلی آوڑا ہے. بھلا ہوئے بھائی, میرے جملے نہیں آقا وحید خراسانی دے جملے. اللہ تواڈی ہائے قبول فرماوے. حسن حسین جاؤ میرا بیٹا جا کے دعا مانگاؤ. حسن آیا ہے, نانا او میرا نبیاں تے نبی ڈاڈا, نانا میری اماں بڑی بیمار ہے, نانا آج میں چولا منگن نہیں آیا, نانا میں لاڈ منگن نہیں آیا, نانا میں دعا منگن آیا. راز نے بادشاہ دے قبر نبی چو آواز نہیں آئے. اصلاح کے آلیا حسین بادشاہ اٹھے نے, رسول نگر آلیا رو کے یاد نے, نہیں تسی امیر ہو میں غریب ہاں. غریبانو منگڑ دے وال آندے نے, امیرانو منگڑ دے وال نہیں آندے. غریب جانے تے غریب دا نانا جانے. اللہ اکبر. غریب جانے تے غریب دا نانا جانے. لو جڑا حسین نے نانے دی قبر تے وین کیتا ہے,
ہائے دسے گے کتھے کیڑا ماتمی بیٹھا ہے رسول نگر آلیا جھان پہ ناندے دی قبر تے جھان کے آدھ نانا او میرا نبیان دا نبی نانا میری اماں فقط بیمار نہیں میری اماں بڑی زخمی ہے نانا تیرے جاون دے بعد اگلا دن آیا ہے مسلمانہ دے دربار اچ میری اماں مینوں گواہ بنا کے نال لے گئے نانا 4 گھنٹے میری ماں کھلوتی رہی ہے کسے نہیں آکھیا محمد دی ہے کیوں آئی ہے نانا 4 گھنٹے دے بعد ہی کرسی آلہ دے کیوں آئی ہے توڑے ہتھاں دی لکھی ہوئی تحریر بدھائی ہے کیڑا بندہ ہے جیڑا آیا رون واسطے تے آئے نہیں کردہ نانا پہلا تا بیٹھا رہا دوجے نے تحریر دے ٹکڑے کیتے نے نانا تحریر دے ٹکڑے زمین تے آئے نے میری ماں چنن دے واسطے مٹی تے بہ گئی ہے نانا میری ماں ٹکڑے بھی چن دی آئی منبر دے پاس وے سنبھال کی دائی قانون ہوندے بدلا نہیں رو رو کے پیادیاں نے حق نہ دے باہمیں ہو میں دے پیوں دا لکھیا اندے ممبر ہوتے جھٹلانے مننی مسندہ بندہ حسین دی ماں دے غمی چاہیا ہوئے تے آئے نہ کرے اچھا وینڈ کر کے رو رو کے پیادیاں نے قتل حسین نے تے قید زینب تے میرے سامنے مہرہ لانی رو رو کے پیادیاں میں دین بویسی کیڑا بندہ جڑا آجا شرما کے آئے پہ کردہ ہک دا ہک وین آواز آیا نانا جڑے دروازے تیا کہ تساں آئیتا پڑھ دے آئے نانا اسے دروازے تے مسلمان اگ لے کے آگے نانا اندروں میری ماں رون دی آئی رو رو کیا دی آئی دھکے نہ دے نکیاں نکیاں میریاں دیاں نے اندروں رو رو کیا دیا میرا وارث قرآن جمع پیا کردہ ہے باہر کھلو کیا دن علی نو باہر بلا نانا میری ماں رون دیا رو رو کیا دیا دھکے نہ دیو میں محمد دیا نانا ایک بغیرت اگے ودیا ہے نانا بغیرت نے آگ لائیے نانا آدھا دروازہ جلیا ہے ایک بغیرت نے پیر دی ٹھوکر ماری ہے نانا پردہ یا تانگ میری ماں تے آیا ہے نانا مسلمانہ نے بھجنا شروع کیتا ہے تلو میری ماں رو دی آئی اچھا وینڈ کر کے رو رو کے پیا دی آئی میں کو فضا بہن ہائے سہارا دے آئے وین نبی دی دی دے رو رو کے پیا دیاں میں اٹھ نہیں سنگ دی ہو میں دے پاسے تے ہو لگ گئی ہے ضراب شدید جڑا ماتمی ہے جڑا ہلکے دعوے تے آئے نہ کرے اچھا وین کر کے رو رو کے پیا دیاں ترٹ پسلیاں گئیاں ماتم حسین السلام علیکہ یا نبی اللہ السلام علیکہ یا حبیب اللہ السلام علیکہ یا باعث الہدا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ السلام علیکہ یا ابا عبداللہ السلام علیکہ یا ابن رسول اللہ السلام علیکہ یا ابن امیر المومنین السلام علیکہ یا ابن فاطمۃ الزہراء سیدۃ النساء العالمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ السلام علیکہ یا غریب الغرباء